اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ سامعین و حضرات، اج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے نمازی دا مقام اور بے نماز انسان دے انجام دے حوالہ دے نال چند گزارشات کرانگا۔ اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر بے شمار مقامات تے نماز دا تذکرہ فرمایا ہے۔ کلمہ پڑھن تو بعد اعمال صالح دے اندر سب تو پہلا جو عمل ہے وہ نماز ہے۔ نماز ایک ایسی عبادت ہے کہ کسی انسان نو بھی کسی حالت دے اندر اے معاف نہیں۔ نماز صرف اس آدمی نو معاف ہے جیڑا پاگل ہے، دیوانہ ہے، اس دا عقل شعور نہیں۔ پاگل نو نماز معاف ہے، نابالغ بچے نو نماز معاف ہے، یا کوئی غلام ہے تو ایسی حالت دے اندر باقی جس دا دماغ ٹھیک ہے، عقل ٹھیک ہے، ذہن ٹھیک ہے، اس نو کسی حالت دے اندر بھی نماز اللہ معاف نہیں کردا۔ نماز معاف اللہ دے پاک پیغمبر نو نہیں، نماز معاف حضرت ابو بکر صدیق نو نہیں، نماز معاف نبی پاک دے صحابی حضرت عمر فاروق نو نہیں، نماز معاف عثمان ذو النورین نو نہیں۔ نماز ایسا عمل ہے کہ معاف علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو نماز معاف نہیں۔ نماز عبادت ایسی ہے کہ کسی صحابی نو امام نماز معاف نہیں، جدو نبی پاک نو نماز معاف نہیں، آپ دے صحابہ صحابیات نو نماز معاف نہیں، کسی مولوی نو نماز معاف نہیں، کسی پیر نو نماز معاف نہیں۔ ولی ولی نہیں ہو سکتا جو بے نماز ہوئے، پیر پیر نہیں ہو سکتا جو بے نماز ہوئے، مولوی مولوی نہیں ہو سکتا جو بے نماز ہوئے، امام امام نہیں ہو سکتا جو بے نماز ہوئے۔ حضرات، نماز ایسی عبادت ہے اگر آدمی نماز کھڑا ہو کے ادا نہیں کر سکتا، گنجائش اسلام دے اندر آسانی اللہ اور اس دے رسول نے ضرور رکھی ہے۔ پہلا حکم کی ہے کہ نماز کھڑیا ہو کے ادا کرے۔ اگر اللہ نے صحت دیتی ہے، تندرستی دیتی ہے، اس سے اندر صحت ہے، ایمان ہے، تو طاقت ہے، تو سب تو پہلا حکم کی ہے کہ وہ کھڑا ہو کے نماز ادا کرے۔ صحت دے ہندیاں بغیر کسے عذر دے آدمی فرض ہوئے نفل نماز ہوئے بیٹھ کے نہیں پڑھ سکتا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اگر کوئی آدمی نماز بیٹھ کے پڑھ دے، چاہے وہ فرض نماز ہوئے چاہے
چاہے وہ نفلی نماز ہوئے، اگر کوئی آدمی جان بوجھ کے بغیر کسے عذر دے وہ آدمی نماز بیٹھ کے پڑھ دے تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا کھڑے ہون والے بندے نالوں بیٹھ کے پڑھن والے نو اللہ نماز دا ادھا ثواب عطا فرمائے گا۔ بیٹھ کے پڑھ سکتا ہے اور پھر جان بوجھ کے تکلیف کوئی نہیں، عذر کوئی نہیں، لیٹ کے پڑھتا ہے تو لیٹ کے پڑھن والے نو بیٹھ کے پڑھن والے نالوں بھی ادھا ثواب اللہ عطا کرے گا۔ پتہ ہے لگیا نماز دی اتنی اہمیت ہے، نماز ایسی عبادت ہے کسی حال دے اندر اللہ معاف نہیں کردا۔ اگر کھڑا ہو کے نماز نہیں پڑھ سکتا بیٹھ کے نماز پڑھ لے، بیٹھ کے نماز نہیں پڑھ سکتا فرمایا معافی نہیں، نماز دی چھٹی نہیں۔ رب دے رسول نے نہیں کیا کہ تو بیمار ہے کھڑا ہو کے نماز نہیں پڑھ سکتا، چلو جنی دیر بیمار ہے انی دیر نماز دی رخصت ہے، نہیں میرے بھائی، نماز بیٹھ کے پڑھ لے، پڑھنی ہے، نماز بیٹھ کے نہیں پڑھ سکتا فرمایا لیٹ جا، لیٹ کے پڑھ لے، میں عرش والا رب تینوں کھڑے ہون والے بندے دے برابر اجر و ثواب عطا کراں گا۔ تیرا عذر معقول ہے، تو کھڑا ہو کے نہیں پڑھتا بیٹھ کے پڑھے گا، کھڑے ہون دے برابر اجر عطا کراں گا۔ تو بیٹھ کے نہیں پڑھ سکتا لیٹ کے پڑھ لے، میں کھڑے ہون والے بندے دے برابر تینوں اجر و ثواب عطا کراں گا۔ تو حضرات نماز ایسی عبادت ہے جو نمازی نماز پڑھتا ہے اللہ دنیا دی زندگی دی اندر نماز دی برکت نال اس نو سکون عطا فرما دیندا ہے۔ جو نمازی نماز پڑھدا ہے نماز دی برکت دے نال اللہ اس دی دنیا آخرت دیاں پریشانیاں دور فرما دیندا ہے۔ نماز ایسی عبادت ہے جو دنیا دی اندر رہ کے نماز ادا کرتا ہے اللہ نماز دی برکت دے نال بے شمار مشکلات اس دی آسان کر دیندا ہے۔ نماز ایسی عبادت ہے جو نمازی نماز پڑھتا ہے اس دنیا تو جائے گا اس دی موت اللہ اچھی کر دے گا۔ نمازی نماز پڑھتا ہے، نماز پڑھتا اس دنیا تو جائے گا قبر دی اندر جائے گا اللہ نمازی نو قبر دی اندر جنت دا بستر نصیب فرما دے گا۔ نمازی اس دنیا تو نماز پڑھتا جائے گا قبر دی اندر اللہ ذوالجلال اس نمازی بندے نو جنتی لباس نصیب فرما دے گا۔ حضرات نمازی نماز پڑھتا اس دنیا تو چلا جائے گا حد نگاہ تک اللہ اس دی قبر نو کھول دے گا۔ نمازی نماز پڑھتا اس دنیا تو چلا جائے گا نمازی دی قبر وال اللہ جنت دا دروازہ کھول دے گا۔ نمازی نماز پڑھتا اس دنیا تو جائے گا قیامت نو قبر بچوں اٹھے گا اللہ ذوالجلال نمازی بندے نو میدان محشر دی اندر اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ نمازی نماز پڑھتا اس دنیا تو جائے گا قیامت والے دن اللہ ذوالجلال ان دے سجے ہاتھ دے اندر اس دا عمل نامہ پکڑا دے گا۔ نمازی نماز پڑھتا اس دنیا تو جائے گا نماز دا فائدہ ویکھ لے کیسی عبادت ہے اللہ ذوالجلال نمازی بندے نو پل صراط تو آسانی نال گزار دے گا۔ نمازی نماز پڑھ کے اس دنیا تو جائے گا قیامت والے دن اللہ سجے ہاتھ میں نمازی نو ان دا عمل نامہ پکڑا کے اپنی جنت دا داخلہ نصیب فرما دے گا۔ حضرات توجہ فرمانا نماز کسے حال دے اندر بندے نو معاف نہیں، نماز سفر وچ معاف نہیں، نماز گھر اندر معاف نہیں، نماز تجارت کر دیا معاف نہیں،
کسی حال دے اندر نماز جنگ دے موقع تے نماز بھی معاف نہیں۔ اس واسطے اپنے اندر اے شعور تے بیداری پیدا کرو کہ جیڑا بندہ صحت دے ہوندیا عقل و دماغ دے ہوندیا نماز تو غافل ہے، وہ اے سمجھ لے ان دی دنیا بھی برباد ہے، اس دی آخرت بھی برباد ہے۔ اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرماندے نے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون ان الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ اے نمازی نو اللہ مقام عطا فرمان لگیا، نمازی بندے دے اللہ دے ہاں درجے تے اللہ کتنی شان بیان کردہ، فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات، وہ لوگ جڑے ایمان لے آئے، ایمان تو بعد عمل صالح کر دینے، ایمان لے آمدہ ایمان تو بعد اللہ فرما رہے نے ان عمل صالح بھی کرنے نے، عرشہ والے ربا عمال صالح دے اندر سب تو پہلا کیڑا عمل فرمایا وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَقَامُوا الصَّلَاةَ، نماز نو قائم کرنا، وَآتَوُا الزَّکَاةَ زکات ادا کرنی ہے۔ عرشاں والے ربا کیڑا بندہ نماز پڑھے، اور لوگوں حج دا جیڑا مسئلہ ہے حج تے وہی کرے گا جن دے کول مال و دولت ہے، ان دے کول حج تے جان دا سفر دا میاں زادے راوے، ان دے تے حج فرض ہو گیا ہے، ان حج واسطے تے وہی جائے گا جنہوں اللہ نے مال و دولت عطا کیتا ہے۔ بیت اللہ دیاں زیارتاں عمرے واسطے وہی بندہ جائے گا جن دے کول مال و دولت ہے، جن دے کول مال کوئی نہیں حج نہیں کر سکتا، جدوں کرے گا نہیں تے ثواب بھی نہیں پائے گا، مال و دولت کوئی نہیں عمرہ نہیں کرے گا، نہیں کرے گا تے ثواب بھی نہیں پائے گا۔ واہ میرے ربا تو میرے پیغمبر دی امت کتنا بڑا احسان فرمایا، اللہ کتنا بڑا انعام عطا فرمایا۔ اور لوگوں نماز ایک ایسا عمل اللہ نے رکھ دیتا ہے، اے مالدار بڑھتا ہے اللہ انہوں بھی اومی اجر عطا کردا ہے، میاں غریب پڑھتا ہے اللہ انہوں بھی انہی اجر عطا کردا ہے، اور اکھا والا پڑھتا ہے اللہ انہوں بھی اجر دے رہے ہیں۔
اکھاں تو نبی نہ پڑھدا اللہ انہوں بھی اجر نہیں دے رہا ہے لگتا تو محتاج پڑھدا میرا رب انہوں بھی اجر اس طرح ہی دے رہا ہے اوے کملے عام نماز ایسی عبادت میرے رب نے بنائی ہے نماز پڑھے دا تے اللہ دا قرب حاصل ہو جائے گا اے نہیں کہ وزیر پڑھ لوے گا انہوں تے رب دا قرب مل گیا ہے تے جیڑا غریب ہے انہوں نہیں ملے گا غریب بھی پڑھے گا تے اللہ دا قرب انہوں بھی ہووی نصیب ہو جائے گا اب ایک اللہ دا قرآن اعلان کر رہا ہے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاۃ وآتوا الزکاۃ جڑے نماز نو قائم رکھ دینے زکات ادا کر دینے اللہ انہاں نو تو عنایت عطا کی کرے گا واقاموا الصلاۃ وآتوا الزکاۃ لہم اجرہم عند ربہم ومغفرت لہم اجرہم عند ربہم اللہ ذوالجلال فرماندے نے جیڑا نماز پڑھے گا وہ میرے کولو اجر پا لوے گا اللہ اجر بھی پائے گا تے نال اللہ فرماندے نے میں ربوں دی مغفرت بھی فرما دے وانگا فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا إِنَّمَا الْمُؤْمِنُونَ الَّذِينَ فرمایا ایمان والے تے ہونے اذا ذکر اللہ وجلت قلوبهم جدو ایمان والے اللہ دا ذکر کر دینے تے فرمایا اونا دے دل ڈر جاندے نے اللہ دا ذکر ایمان والا کر دے ان دا دل ڈر جاندہ ہے ان دے دل تے مالک دا خوف آ جاندہ ہے اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ ایمان والا جدو اللہ دے قرآن دیا ایتا سندا ہے تے اللہ فرماندے نے میں ان دے ایمان نو ودا دینا وا ان دے ایمان اندر اضافہ ہو جاندا ہے اذا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زادتهم ایمانا وعلى ربهم يتوکلون ایمان والے جڑے نے اوتے ہر حال دے اندر اپنے رب تے توکل رکھ دینے میرے بھائی آؤ نظر غور فرماؤ فرمایا وما خلقت الجن وما خلقت الجن والانس الا لیعبدون اوے دنیا والے لوگوں اپنا مقصد زندگی دا پہچان جاؤ میں بھی پہچانا اللہ ذوالجلال دی قسم ہے جن نے دنیا دے اندر رہ گئے اپنی زندگی دا مقصد پہچان لیا وہ کامیاب ہو جائے گا تے جیڑا قسمت دا ماریا دنیا دے اندر رہ کے اپنی زندگی دا مقصد نہ پہچان سکیا او
دنیا تے بھی ناکام ہو جائے گا، کل قبر دے اندر بھی ناکام ہو جائے گا، تے قیامت نو ناکام ہو کے تے جہنم میں چلا جائے گا۔ اور مقصد کی ہے جینا تے نماز پڑھدا ہے انہیں اپنی زندگی دا مقصد پہچان لیا ہے، اور رب کہہ رہے ہیں جیڑے رب نے بنایا ہے۔ اور دوستا دنیا دے اندر جنہیں سٹینڈ بنایا، میک بنایا، ان دا مقصد ان دے وچ بولیا جائے تے آواز لوگاں تک پہنچے۔ اللہ انہاں بندیاں نو، انہاں اپنیاں بندیاں نو تو بلا رہا ہے، بنایا تے انہاں دا مقصد بھی دس دے۔ آئے رب نے جیڑا قرآن میرے پیغمبر دے قلب اطہر تے نازل فرمایا، اور دنیا والے ہو اس قرآن دی اندر اللہ نے میرا تے تیرا دنیا دی اندر آن دا مقصد بیان کر دیتا۔ فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ۔ اللہ فرماندے نے جنات انسانانو میرے بنان دا مقصد ہے کہ میری عبادت کر، اور مقصد پہچان جا سادہ دنیا دی اندر آن دا مقصد اللہ دی عبادت کرنا، اللہ دے حکمات چلنا، اللہ تے ان دے رسول دے حکمات مطابق زندگی نو بسر کرنا۔ جے پہچان جائے گا اللہ دی عبادت کرنے والا بن جائے گا، تے اللہ فرماندے نے قد افلح المؤمنون، قد افلح۔ اوے کامیابی دنیا دے مربے ملن دے نال اگر مربیاں دا مالک بن جائے تے کوئی کامیابی نہیں دے۔ مربے تے مل گئے لیکن نماز نہیں پڑھدا، اللہ دی عبادت نہیں کردا، مربے ملن نال کوئی کامیابی نہیں دے۔ کوئی بندہ کوٹھیاں تے بنگلیاں دا مالک بن جائے نمازی نہیں تے کوئی کامیابی نہیں دے۔ فیکٹریاں دا مالک بن جائے اللہ دی عبادت نہیں، نمازی نہیں تے کوئی کامیابی نہیں دے۔ وزیر اعظم بن جائے، وزیر اعلیٰ بن جائے، گورنر بن جائے، صدر بن جائے، اور میاں کچھ بھی عہدہ مل جائے، نمازی اللہ دی عبادت کرنے والا تے کامیابی ہے، نہیں تے بندہ ناکام ہو جائے گا۔ اب ایک مال و دولت دے نال اگر کامیابیاں ملنیاں ہوندیاں، قارون کول بڑا مال لیکن دنیا دے اندر جدو گیا ہے اللہ نو مال دی قدر و قیمت نہیں، ان دا مال ان دے سر تے رکھ کے زمین وچ تنسا دیتا ہے۔ مال تے کدے غرور نہ کری، مال تے فخر نہ کری، آج تیرے کول تے کل دجے کول چلا جائے گا۔ دنیا دے اقتدار تے فخر نہ کری، اور کل وزارت دی کرسیاں تے او میاں عیش و عشرت کرن والے انو پاکستان دے عباسیات ویکھیا اج جیلاں وچ دھکے کھا رہے نے، ملکوں باہر دھکے کھاندے نظر آ رہے نے، تے اینا صفاں دے نمازی اج بھی عزت والے انداز بدل جائے، حکومت بدل جائے، وقت بدلدا جائے، اینا چٹائیاں تے نماز پڑھنے والے او جنی دیر پڑھتا رہے گا اللہ کو لوگ کامیابیاں دے انعام حاصل ہی کردا جاوے گا۔ او اینا ٹھٹیاں صفا تے بہن والا ہے نمازی ہے تے مینوں اس پیدا کرنے والے رب دی قسم ہے، او جیڑا بے نماز او صدر بھی ہوئے گا تے ان دے نالو غریب اللہ ہے، او وزیر ہوئے گا ان دے نالو غریب اللہ ہے، او اپنے ڈیرے تے کرسی ڈا کے منجا لگا کے بیٹھا ہوئے گا، لیکن ہے بے نماز اینا صفا تے 5 نمازاں پڑھنے والا
ہزار تے کروڑ درجے اندے تو والا ہے کامیابی اصل اندر ہے اللہ فرماندے نے قد افلح المؤمنون اور رب کہہ رہا مومن کامیاب ہے کافر کامیاب نہیں جے مشرک کامیاب نہیں جے مومن ہوندا ہی ہوے جیڑا نمازی ہوے مومن ہوندا ہی ہوے جیڑا اللہ دی عبادت کرن والا ہوے مومن ہوندا ہی ہوے جیڑا رب دے رسول دے احکامات تے چلن والا ہوے جدوں کامیاب ہوے جنوں رب کامیاب کر رہا ہے فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون فرمایا مومن کامیاب ہے تے نال اللہ کے صدقی بیان کر رہا ہے کون کامیاب ہے فرمایا جیڑا نمازی اپنی نماز دے اندر خشوع و خضوع پیدا کر لیندا ہے خشوع و خضوع دے نال نماز پڑھن والا بندہ اللہ دیا کامیاب ہے اگے اور چیزاں دا تذکرہ کر گئے تے آخر تے اللہ فرماندے نے والذین هم على صلاتهم يحافظون والذین هم على صلاتهم يحافظون اولئک هم الوارثون ہائے اللہ میں تیرے قرآن تو صدقے جاوا جیڑا نمازاں دی حفاظت کردا ہے رب نو مقام تے درجہ کی دے گا اولئک هم الوارثون فرمایا وہ جنت الفردوس دا وارث بن جائے گا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون سبحان اللہ نماز ایسی عبادت ہے میرے تے تواڈے پاک پیغمبر حضرت محمد کو صلی اللہ علیہ وسلم میری حویرہ اج دے میرے اس پیغام نو اپنے دل و دماغ تے نوٹ کر کے جانا اپنے رب نال وعدہ کر کے چلا جائی زندگی دا تے پتہ ہی کوئی نہیں پٹھوی بول دا پیا ہے دوجا بولیا جائے کہ نہ بولیا جائے منبر تے قدم نے پٹھوی نو نہیں پتا تھلے رکھنے بھی رب نصیب کرے کہ نہ کرے جمعہ پڑھنا آئے ہو گھر کہہ کے آئے ہو کھانے دی تیاری کرنا بس جمعہ پڑھ کے آواں گے تے کھانا کھا لواں گے لیکن دوستا دنیا بڑی بے وفا دے اے دنیا عرضی کسے نو نہیں پتا کر پکیا کھانا تیری محنت دی کمائی حلال دی کمائی دا پکیا کھانا تیرے میرے نصیب اندر ہووے کہ نہ ہووے اویا پھر زندگی اندر او اعمال کر جا جنہ دا قبر اندر بھی فائدہ ہووے آخرت اندر بھی فائدہ ہووے اس کائنات دی اندر اوے پوری انسانیت دے اندر اگر کوئی سب تو زیادہ عزت مرتبے مقام والی ہستی گزری ہے تے میرے محمد پاک دی گزری ہے صلی اللہ علیہ وسلم نماز نال پیار کنا اللہ دی عبادت نال میرے پیغمبر دی محبت کنیا نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی
تعالی عنہ فرماندیاں نے او اس علاقے دے عباسیہ میاں کوئی بیمار تے او بھی غور کر لے کنا کو بیمار ہوئے گا تیری بیماری جنی بھی ہوئے میرے پیغمبر تو ود کے بیماری تے نہیں ہو سکتی ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے نبی دی زندگی دی آخری بیماری ہے آپ نے بیمار ہو گئے بخار اللہ دے پاک نبی نو امنا تیز ہو گیا میرے گھر آقا تشریف لے آئے تے ماں جی فرماندیاں نے آندھی بیماری دال میں دو صحابی اپنے کندھیاں دا سہارا دے گے امی عائشہ دے گھر پہنچایا تے ماں جی فرماندیاں نے اللہ دے پاک نبی آمدی ای مینو آندے نے عائشہ ایک ٹپ منگوا لے اے پیاری عائشہ اور نماز تو غافر رہن والے بھول جان والے ویرا ذرا توجہ میرے وال کرنا اما جی فرماندیاں نے اللہ دے پاک نبی آمدیا فرماندے نے عائشہ ایک ٹپ منگوا لے اما جی فرماندیاں نے حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ دے گھروں میں ٹپ منگوایا تے نبی پاک فرماندے نے عائشہ بیاریے 7 مشکا پانی دیاں پریاں منگوا لے ایسیاں 7 مشکا جنہ دا جے تک منہ بھی نہ کھولیا ہوئے ماں جی فرماندیاں نے میں 7 مشکا پانی دیا منگوا لیا ذرا اندازہ تے کرو میرے نبی نو کنا تیز بخار ہوئے گا آقا نا اس ٹپ دی اندر بیٹھ جاندے نے فرماندے نے عائشہ ایک مشک دا منہ کھول کے تے میرے جسم تے بہا دے ماں جی فرماندیاں نے میں مشک دا منہ کھولیا اللہ دے نبی دے پاک وجود تے بہایا پھر دجی مشک دا منہ کھولیا میں نبی پاک دے جسم تے بہایا حتیٰ کہ 7 مشکاں دا پانی اللہ دے نبی دے پاک وجود تے بہا دیتا تے آگا فرماندے نے بس بس عائشہ بس کر فرماندیاں نے 7 مشکاں دا پانی پین تو بعد ذرا بخار ہلکا ہو گیا ہے پھر غشی تاری ہو جاندی ہے اے بیماری دی اندر میرے آقا بار بار غسل کر دینے بیر غشی تاری ہو جاندی ہے فرماندے نے ماں جی فرما دیا نے اللہ دے نبی دا ذرا بخار ہلکا ہویا ہے طبیعت ذرا کو سنبھلیے نا تے فرماندے نے عائشہ نماز دا ٹائم ہو گیا فکر کر انج دا نماز دا نبی دیا امتیا ماں جی فرماندیا نے اللہ دے پاک نبی نے فرمایا عائشہ نماز دا وقت ہو گیا ہے میرا دل کر دے میں مسجد میں جا کے نماز ہی ادا کر آوا تے ماں جی عائشہ اگو بڑے ادب نال عرض کر دیا نے اللہ دے پاک نبی جی بخار دی وجہ نال بیماری دی وجہ نال وجود تے اتنا کمزور ہو گیا ہے اوے جسم دا بوجھ بھی تواڈے قدم تے برداشت نہیں کر سکدے آقا جی کیویں مسجد وچ جا کے نماز پڑھاؤ گے تے میرے آقا نے کی فرمایا اوے گل میں اپنے کولوں نہیں کردا بخاری دی حدیث ہے تے میرے آقا فرماندے نے عائشہ گل تیری ٹھیک ہے میرے کولوں اپنے قدماں تے چلیا تے نہیں جاندا پر انج کر 2
صحابیاں نو حجرے وچ بلا لے، میں انہاں دے گندیاں دا سہارا لے کے تے مسجد وچ چلا جاواں گا۔ ماں جی فرماندیاں نے دو صحابیاں نو بلایا گیا، اوے تندرستہ تے جوانیاں ماننے والیا ذرا نبی دی نماز تے غور کر۔ ماں جی فرماندیاں نے دو صحابیاں نو بلایا، میرے حجرے دے اندر آ گئے تے اللہ دے پاک نبی نے اپنا نبوت والا ہاتھ جیڑا ایک صحابی دے کندھے تے رکھ لیا، دوجا ہاتھ دوجے صحابی دے کندھے تے رکھ لیا ہے تے صحابہ لے کے اللہ دے نبی نو ٹرن لگ دینے تے ماں جی عائشہ فرماندیاں نے میرے دل وچ خیال آیا، اے عائشہ اپنے محبوب دے قدماں تے ذرا نظر تے مار، اینی کمزوری اینی بیماری دے باوجود اللہ دے نبی کیویں تر کے جان گئے تے ماں جی فرماندیاں نے میریاں نظراں محبوب دے قدماں تے جم جاندیاں نے، صحابہ لے کے ٹردے نے تے میرے پاک نبی دے کولو اپنے قدماں تے بوجھ نہیں پایا جاندا، صحابیاں دے کندھیاں تے وزن تے میرے آقا دی بیماری دی وجہ نال اج قدم زمین تے گسیٹ دے جاندے نے، میرے نبی دے قدماں دے نشان لگ دے جاندے نے تے آقا دی اے حالت تے کبھی کادے واسطے میرا نبی اینی بیماری تے تکلیف اندر میاں دنیا دی دولت کمان واسطے نہیں جا رہا ہے، اور لوگوں کو دنیا دا کاروبار کرنے واسطے اللہ دے پاک نبی ایس بیماری دی شدت اندر مسجد وچ نہیں جا رہا ہے، میرے پیغمبر جا رہے ہیں تے اللہ دی عبادت واسطے میاں نماز واسطے جا رہے ہیں، اس حالت دے اندر اوے جوانا تینوں اللہ نے صحت بھی دیتی ہے تے جوانی بھی دیتی ہے، تو پھر بھی اللہ دا شکر ادا نہیں کردا، تینوں رب نے صحت دیتی ہے، اوے او وقت آن تو پہلے اے صحت نو غنیمت جال ہے، بیماری آندیاں کوئی دیر لگ دی، بیماراں نو پوچھ لے ایسے صحت نو بیماری تو پہلے غنیمت جال ہے، اوے جوانا صدا جوان نہیں جے رہنا، آخر ویلا آنا جوانی دے تان ٹوٹ بھی جانے نے، جوان نے بڑے پے وچ بھی قدم رکھنا، آج جوانا دا تے کوئی جواب ہے کہ آ جائے یار نماز پڑھ لیا گر آمدے اچھا پڑھ لواں گے، بڑھے ہوواں گے تے مسیدے چلے جاواں گے، اوے کملیا تینوں کی پتہ ہے بڑھے پے وال تیرا قدم جانا کہ بڑھے پے تو پہلے جوانی اندر تینوں کفن پہنایا جانا، یہ تے پتہ ہی کوئی نہیں کہ بڑھے ماپے جڑے اپنے جوان بچیاں تے بڑا مار کر دینے، بڑھے ماں باپ ہتھی کاروبار کرا گے اپنے بیٹے نو دکان تے بٹھایا، اپنے بیٹیاں نو کارخانے دی کرسی تے بٹھایا، دل وچ کی سوچا نے میں بڑھا ہو گیا، میرا وجود کمزور ہو گیا، میرا بچہ بڑھے ویلے میرا سہارا بن جائے گا، لیکن نہیں پتا اے میرا سہارا بنے گا یا وقت آئے گا انہوں ہی میں نو پھٹے تے پا کے غسل دینا پوے گا، چمدے تے امیدہ لائیا اے میری لاٹھی پکڑے گا، اور میریاں تیریاں اپنی بلادری دی اندر اکھاں نے منظر وے گیا، باپ
دا لک کبا ہو جاندا ہے، باپ کمزور ہو جاندا ہے، اٹھن دیاں طاقتاں چلن دیاں ہمتاں نہیں رہ جاندیاں۔ اس بڈھے باپ دے سامنے جندا موت دا ویلا ہے اندے تے نہیں آندی، تے جس جوان تے ماں نے او بڈھے ماں باپ دے سامنے جوان جیڑا ہے بھی تندرست ہے، بیماری بھی کوئی نہیں، گھروں تندرست مل کے گیا ہے، تے رستے دے اندر ایسا حادثہ ہو جاندا ہے اندے تے موت واقعہ ہو جاندی ہے۔ اے جوان نے سوچی ہے بڈھا ہوواں گا تے عبادت کر لواں گا، قرآن پڑھیا کر، آندا ہے جے میں جوان ذرا بڈھا ہوواں گا تے قرآن بھی پڑھ لواں گا، بڈھا ہوواں گا فلاں عمل کر لواں گا۔ او نہیں ویرا، جواناں دے جنازے تیری آنکھاں نے ویکھے، یا مجمع دے اندر کئی ایسے بزرگ بھی ہون گے جنہاں اپنے گبروں جواناں نو کفن پہنا کے تے قبر دے حوالے کیتا ہے۔ اس واسطے اوے کوئی پتہ نہیں کیڑا ویلا اللہ سانو بلا لوے، فرماندے نے تو ترن جنازے گبروں آندے گل پین لباس فقیراں دا، او پٹڑے تے لیرا جسم دیاں بس ریک نام سریراں دا، تدبیراں دے چارے نہیں چل دے جدوں تیر وجے تقدیراں دا، ایتھے رونا پوے شہزادیاں نو اتے مندئی حال وزیراں دا، اے تو ککھ اڈل، اے تو ککھ اڈل لگا پتیاں دے اجے پھر اندیر سویرے دا، تے جد کاوئی واسا کرنا ہے کی چائے محل او چیرے دا، وما خلقت الجن والانس الا لیعبدون، مقصد ہی اللہ دی عبادت، پہچان جا اپنا مقصد۔ میرے پاک پیغمبر نے ساری زندگی نماز نہیں چھڈی، سفر وچ نماز نہیں چھڈی، آیا نبی میدان بدر وچ جائے تینوں نماز پڑھدا نظر آئے، میرے آقا احد وچ جان نماز پڑھدے نظر آئے، حنین وچ جان تے نماز پڑھدے نظر آئے۔ نماز فرض ہے نبی نو معاف نہیں، نماز فرض ہے نبی دے صحابہ نو معاف نہیں، نماز فرض ہے صحابیات نو معاف نہیں۔ اللہ پڑھدا ہے تے فائدہ کی ملے گا؟ اور لوگوں نماز پڑھنے آنا اللہ پتہ ہی نہیں لگدا کہ ان دفعہ نا چاہن دے باوجود بندے کو لو غلطی ہو جاندی ہے، بندے کو لو خطا ہو جاندی ہے، بندے کو لو گناہ ہو جاندے نے۔ میرے رب نے نماز ایسی عبادت بنائی ہے او جن دی تیاری کرن دی وجہ نال اللہ چھوٹے چھوٹے گناہ اونجی معاف کر دیندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو نمازی بندہ نماز دی نیت دے نال اے مسئلہ اپنے دل دماغ تے لکھ کے لے جا، اوے مسجد وچ جا کے نمازیا وضو کرن والیا، عمل چھوٹا ہی انعام بڑا وڈا ہے، عمل چھوٹا ہی اجر بہت بڑا ہے۔ کدی تو گھروں وضو کر کے نماز واسطے آوے پہلی تے گل وے میرے آقا فرماندے نے جیڑا بندہ نماز دی نیت نال وضو کردا ہاتھ دھوندا اللہ اون دے ہاتھ دے صغیرہ گناہ معاف کر دیندا، اونے
اونے وضو نہ نماز دی نیت نال کیتا قبولی کردا ہے اللہ اون دے منہ دے کیتے گناہ پانی نال جھاڑ دیندا ہے اونے وضو کیتا نماز دی نیت نال نک نو پانی چاڑیا نک دے گناہ رب جھاڑ دیندا ہے اونے اپنے چہرے نو توتا اللہ وضو دی برکت نال اون دے چہرے دے گناہ رب جھاڑ دیندا ہے ہائے میرے سونے پیغمبر نے فرمایا او لوگوں پلکاں دے تھلے جڑے گناہ ہوندے نے اللہ او بھی وضو دے پانی دے قطریاں نال جھاڑ دیندا ہے اینے سجا بازو توتا ان دے گناہ چڑھ گئے کھبا بازو توتا ان دے گناہ چڑھ گئے اپنے سر دا مسا کیتا سر دے گناہ چڑھ گئے کنا دا مسا کیتا کنا دے گناہ چڑھ گئے سجا کھبا پیر توتا پیروں دے گناہ چڑھ گئے او انج سمجھ لے نمازیا اجے نماز پڑھی نہیں نماز دی تیاری پہ کردا ہے تے نماز دی تیاری دی برکت نال اون دے سر تو لے کے تے پیراں تک دے چھوٹے چھوٹے رب گناہ معاف کر دیندا ہے تے میرے آقا فرماندے نے انہیں نے وضو کر لیا میری سنت دے مطابق میرے طریقے دے مطابق تے وضو کرن تو بعد پڑھدا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ پہلے وضو کیتا بسم اللہ پڑھ گئے تے گناہ چڑھ گئے نے تے میرے آقا فرماندے نے جیڑا وضو کرن تو بعد اے کلمہ پڑھ لیندا ہے آ دعا پڑھ لیندا ہے اللہ اس بندے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیندا ہے اے نماز دا فائدہ جنت دے 8 دروازے اللہ اس بندے واسطے کھول دیندا ہے ہن جیڑا گھروں وضو کر کے مسجد والا آندا ہے اون دا مقام تے شان کی ہے اللہ دے پاک نبی فرماندے نے نماز دی نیت واسطے جیڑے بندے نے اپنے گھروں وضو کر لیا گھروں وضو کر کے نبی دے طریقے سنت دے مطابق او مسجد وال نکلے ہے میاں گھروں نکلے آئے تے میرے آقا فرماندے نے اون دا ایک قدم اٹھ جائے اللہ اون دا ایک درجہ بلند کر دیندا ہے ایک قدم اٹھیا اللہ اون دا درجہ بلند کر دیندا ہے دوجا قدم اٹھ دے تے اللہ اون دا گناہ معاف کر دیندا ہے کرو وضو کرن والے بندے نو اے فضیلت ہے جیڑا بندہ نماز دی نیت نال اپنے کرو وضو کر کے نکلدا ہے میرے پیغمبر نے فرمایا اللہ دے ہاں او بندہ انجے جویں اونے حج تے عمرے دا احرام بن لیا ہے جویں حج کرنے والے بندہ احرام بند ہے اللہ دیا اس حاجی دا مقام ہے اس طرح جیڑا کرو نماز واسطے وضو کر کے نکل رہا اس حاجی دی طرح اللہ دا مرتبہ مقام بلند کر دیندا ہے ان آیا نماز واسطے نماز پڑھی ہے تے میرے آقا فرماندے ایک دن حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز تو بعد نا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے نے یار بلال میں نو اپنی زندگی دا عمل تے دسنا جڑے عمل تے تینوں ثواب دیاں بڑیاں امیداں نے کیڑا عمل کیتا ہی حضرت بلال رنگ دے کالے اوے اللہ رنگ تے بلادریاں نہیں جے ویکھنیاں رب نے تے اندر نو ویکھنا میرے تیرے عمل نو ویکھنا اون دا حسن نہیں ویکھنا رب نے عمل ویکھنا اون دا کردار ویکھنا او میاں مال و دولت نہیں ویکھنا رب تے اون دے
میرے عمل نو ویکھنا کالے رنگ دا ہی میرا بلال رنگ دا کالا حبشے تو آن والا غلامیاں وچ زندگیاں کٹن والا اج میرے نبی پوچھ دے کی پہنے او بلال کیڑا عمل ہے جیڑا اسلام تو بعد جندے تے ثواب دی بڑی امید ہے تے حضرت بلال آندے نے سونیاں گل کی ہے تے میرے آقا نے کی فرمایا او بلال میں تے خواب دے اندر جنت دی سیر کر رہا رب دی جنت دی سیر کر رہا میرا نبی جنت دی سیر پہ کردہ بلال رب دی زمین اتے میرا نبی عرش بری اتے آئے بلال رب دی زمین اتے میرا پیغمبر رب دی جنت دی سیر اندر تے پیران دے چلن دیا آوازہ جنت دے اندر میرے پیغمبر دے کنہ تک پہنچیا آگا فرماندے نے رب دے فرشتے نو پوچھ دے نے اوے آوازہ کا دیا نے میرے کنہ میں آواز کا دی آ رہی ہے رب دا فرشتہ اندر سونیا محبوبہ اے تو اڈا غلام صحابی بلال دے پیرا دی آواز آقام دیتے ہونگے میں جنت اندر بلال زمین دے فرشتہ اندر سونیا بلال چل دا زمین تے پہ آئے ان دے چلن دے پیرا دی آواز رب تو انو جنت ویچ سنا رہے آئے عمل کیے عمل کیے اور نماز تو پیچھے رہن والے عمل میرے بلال دا کیے آقا نے پوچھیا کہ حضرت بلال آمدے نے محبوبہ ایک عمل میری زندگی دا ایسا ہے رات ہوئے یا دن ہوئے اللہ دے نبی میں جدو بھی وضو کرنا ہر وضو تو بعد میرے رب نو جنہ منظور ہوندہ میں انہیں کو نفل ادا کر لینا وا تے آقا فرما دینے او بلال تیرا عمل رب نو کنا پسند آیا تو ہر وضو تو بعد نفل پڑھنا چل دا زمین تے پہ آئے اور لوگوں میں اگر کسے نو جنتی کوا کہنا نہیں چاہی دا میرے آقا نے فرمایا جدہ مرضی کوئی نیک ہوئے جدہ مرضی کوئی ولی ہوئے کوئی دنیا دا بندہ انہوں اے نہیں کہہ سکتا ایتے چل دا پھر دا جنتی ہے تینوں کی پتہ ہے ان دیا نمازہ ان دے روزے ان دے عمل اور رب قبول کیتے نہ کیتے ایتے رب دے علم اندر ہاں ہاں یہ گمان کر سکنے فلاں صاحب بڑے اچھے آدمی نے یارو متقی لگ دے نمازی بندہ لگ دے لیکن جنتی تو نہیں کہہ سکتا او میرے محمد پاک نے صحابہ نو جنتی کیا ہے اپنی مرضی نال نہیں صدیق نو جنتی کیا رب دی مرضی نال عمر نو جنتی کیا رب دی مرضی نال عثمان و علی طلحہ زبیر صحابہ نو جنتی کیا کیوں میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی نبی رب دی وحی نال بولدا رب دا نبی تاجر تھی تیندا آقا فرماندے نے او بلال میں تے تیرے پیروں دی آواز جنت میں سن کے آیا پھر میں کیوں نہ کہاں زمین پھٹ سکتی ہے آسمان پھٹ سکتا ہے میاں آسمان دا سورج بے نور ہو سکتا ہے زلزلہ تے آ سکتا ہے لیکن میرے پاک پیغمبر دی زبان نبوت وچوں نکلے الفاظ کدے غلط نہیں ہو سکتے زمانہ غلط ہو جائے مولوی غلط ہو جائے ولی غلط ہو جائے امام غلط ہو سکتا ہے پیر غلط ہو سکتا ہے بادشاہ غلط ہو سکتا ہے وزیر غلط ہو سکتا ہے جرنیل غلط ہو سکتا ہے میں نے اس پیدا کرنے والے رب دی قسم ہے میرے محمد دی زبانوں نکلے الفاظ کدے غلط ہو سکتے نہیں ہو سکتے کیوں اہل حدیث دا بیٹا منبر رسول تے اس بات دا دعویٰ کر دے میرے پیغمبر دی زبان نبوت وچوں ہر نکلیا لفظ
حضرت عبداللہ بن عمر او تحریر کرتے نے صحابہ ایک دن کہہ لگے عبداللہ ہر گل نبی پاک دی نہ لکھیا کر کدی اللہ دے نبی غصے دی اندر کدی آقا خوشی دی اندر کدی ناراضگی اندر تو لکھ رہا ہے ہر لکھی بات شریعت بن جائے گی ہر لکھی بات دین بن جائے گا حضرت عبداللہ نے اپنا قلم روک لیا میرے پیغمبر صحابہ دے سامنے تشریف فرمانے آقا گفتگو فرما رہے ہیں حضرت عبداللہ بن عمر نے اپنا قلم روک لیا ہے اپنا قلم نہیں چلانے میرے آقا دی نظر پہ گئی فرمایا عبداللہ لکھدا کیوں نہیں اگے تے میری ہر بات تو لکھدا سے اج لکھدا کیوں نہیں حضرت عبداللہ عرض کر دینے محبوبہ میں نو صحابہ نے آ گل کہی ہے تاں میں لکھنا بند کر دیتا مجمع صحابہ دا ہے میرے پاک پیغمبر نے اپنے نبوت والے ہاتھ نو اٹھایا اپنی نبوت والی زبان تے رکھیا فرمایا عبداللہ تو لکھدا جا محمد دی اس زبان وچوں جو نکلتا ہے وہ حق نکلتا ہے یا سچ نکلتا ہے محمد دی زبان وچوں غلط نکلتا اور لوگوں اہل حدیث ہو تد بھی سن لو دیوبندی بھائی ہو تد بھی سن لو بریلوی بھائی ہو تد بھی سن لو کادے جھگڑے کادے اختلاف کادیاں ونڈا کادیاں مسجدہ دے دروازے آتے مسجدہ ساریاں وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ مسجدہ اللہ دے گھر نے تو جو مرضی لکھتا جا نماز سب دی ایک ہے قرآن سب دا ایک ہے جیڑا قرآن رب نے میرے پیغمبر دے قلب اطہر تے اتاریا وہابیاں دا بھی اوہو قرآن دیوبندیاں دا بھی اوہو قرآن بریلوی بھائیاں دا بھی اوہو قرآن قبلہ سب دا ایک ہے اے کوئی مکے جا کے بیت اللہ تو علاوہ کسے دوسری طرف رخ کرتا ہوئے اوتے بیت اللہ وال رخ کر کے سارے نماز پڑھ پتہ لگیا قبلہ بھی ایک ہے نبی بھی ایک ہے اسلام بھی ایک ہے رب بھی ایک ہے اور اختلاف کا ہے پھر جھگڑے کیوں پہ ایک رب دی عبادت کرنے والا تو بن جا ایک مصطفیٰ دی اطاعت کرنے والا تو بن جا رب دی عبادت تو سوا کسے دی عبادت نہیں نبی دی اطاعت تو سوا کسے دی اطاعت نہیں جو نبی دے حکم دے مطابق کہے اور رنگ دا کالا کیوں نہ ہوئے بات نبی دی کہے اور لتڑا تو لنگڑا کیوں نہ ہوئے بات نبی دی کہے اکھا تو نبی نہ کیوں نہ ہوئے بات پیغمبر دی کہے ہتھا تو محتاج کیوں نہ ہوئے بات پیغمبر دی کہے کسے ادنا قبیلے خاندان دا آدمی کیوں نہ ہوئے اور اس قبیلے نو نہیں دیکھیا جائے گا اس انسان نو نہیں دیکھیا جائے گا دیکھیا جائے گا کہ بات کس دی کہہ رہا ہے اللہ نے پوری کائنات دا جندی بات کر رہا ہے رب نے اس نبی نو پوری کائنات دا سردار بنا دیتا ہے یہ سوچ کے بعد اس نبی دی کر رہا ہے حضرات وقت بہت ہو گیا ہے جمعہ دا ٹائم ختم ہو گیا ہے میں تے چاہتا سا کہ نماز دا فائدہ اور بے نماز دا امجا پھر کدی موقع اللہ نے نصیب فرمایا آئندہ ملاقات دے اندر بے نماز دے انجام دے حوالہ نال تذکرہ کرانگا بھائیو نماز سب تے فرض ہے نماز سب تے فرض ہے قیامت نو سب تو پہلے اللہ نے حقوق اللہ دے وچوں اگر سوال کرنا ہے تو نماز دا سوال کرنا ہے نبی ساری زندگی نماز پڑھتے رہے نبی دے صحابہ ساری زندگی نماز پڑھتے رہے
کوئی صحابی اوے جے نماز دی چھٹی ہونی ہوندی تے جنگاں دے موقع تے چھٹی ہو جاندی، وہ بھی عبادت ہے، اللہ دے حکم واسطے لڑ رہے نے، دین دی سر بلندی واسطے، لیکن کسے میدان وچ بھی نماز معاف، طریقہ بدل گیا ہے، 2 پڑھ لے، خوف دی نماز 1 رکعت پڑھ لے، اور کھلو کے نہیں پڑھ سکتا، نماز دی ماضی نہیں، چل دیا پڑھ لے، اشارے نال پڑھ لے، پڑھ تو لے، میں تیری قبول کر لواں گا۔ عبداللہ بن انیس نو اللہ دے نبی نے ایک مہم تے بھیجیا، ایک خالد نامی ایک آدمی میرے پیغمبر دے قتل دا منصوبہ بنا رہا ہے، لوگاں نو جمع کر رہا ہے۔ اللہ دے پاک نبی نو پتہ لگیا، فرمایا عبداللہ بن انیس فلاں جگہ تے ایک خالد نامی میرے خلاف پروگرام بنا کے ایک فوج میرے خلاف تیار کر رہے ہیں، ان دے قتل واسطے جا۔ اے حضرت عبداللہ بن انیس صحابی نے تر پہ، بخاری دی روایت جے فرماندے نے، ہاں بخاری دی نہیں دوسری کسی کتاب پر، ہاں روایت صحیح ہے، حافظ عبدالسلام صاحب رحمت اللہ علیہ انہوں نے اپنی بخاری دی شرح دے اندر اس حدیث نو درج کیتا ہے۔ فرماندے نے حضرت عبداللہ بن انیس رضی اللہ تعالیٰ عنہ گئے تے عصر دی نماز دا ٹائم ہو گیا، ادھر ان دے سامنے پہنچ گئے، ادھر نماز عصر دا ٹائم ہو گیا۔ ہن حضرت عبداللہ بن انیس صحابی سن، کون سن؟ صحابی سن تے مسلمان سن۔ دل وچ خیال آیا جے میں ان دے سامنے نماز نیت لینا، نماز عصر ان دی اہمیت اللہ دے نبی نے بڑی بیان فرمائی سی، تے صحابی دے دل وچ خیال آیا ان دے سامنے میں نماز نیت لئی تے بے ایمان سمجھے گا بھی اے مسلمان ہے، اے بندہ جیڑا نماز پڑھ رہا ہے مسلمان ہے۔ پتہ لگیا جیڑا نماز پڑھدا ہے او بولو تے صحیح ہو، تے جیڑا نہیں پڑھدا وہ وڈا مسلمان ہے، وہ لمبی باں کر کے آندا ہے جے نمازی جناب جنت وچ ٹر گئے تے میں نمازیاں تو پہلے جنت میں جاواں گا۔ اے ظالمہ، ایک پردہ نہیں، ایک اللہ دے حکم دی مخالفت کرنا ہے تے دوجے پاسے دعویٰ کرنا ہے کہ میں نمازیاں نالوں پہلے فرنٹ سیٹ تے جنت میں جاواں گا۔ ڈریا کر، اللہ دے غضب تو ڈریا کر، نماز پڑھن والیا پڑھ کے بھی فخر وچ نہ آیا کر، نماز پڑھ کے اپنے مالک اگے اتھرو سٹ کے رویا کر، اللہ پڑھ میں لئیے قبول تو فرما لے، مینوں جویں دی جا چاہیے اللہ میں پڑھ لئیے پر تو قبول فرما لے۔ حضرت عبداللہ بن انیس رضی اللہ تعالیٰ عنہ دے دل وچ خیال آیا جے میں نماز دے سامنے نیت لئی نا انہیں سمجھنا ہے مسلمان ہے، تے کی کیتا؟ چل دے پینے، کھلو کے نہیں پڑھی، خوف دی نماز اللہ ان دے رسول نے اجازت دیتی ہے۔ عبداللہ بن انیس نے نماز عصر دا وقت ضائع کیتا، مہم بڑی اچھی تے گئے نے، نبی دے دشمن دے قتل واسطے گئے نے، اے نہیں آکھیا اے تے ہن شرابی بھی ہوئے تے آندا میں نبی دے گستاخ نو مار دیتا اور نمازاں دی چھٹی ہن حلال کھائی جاواں حرام کھائی جاواں پرواہ ہی نہیں۔ عبداللہ بن انیس چل دیاں فرمان لگے میری نماز دا وقت نہ چلا جائے، چل دیاں عصر دی نماز پڑھ لیو۔ اسلام بڑا آسان جے، نبی پاک نے فرمایا کو بندہ سفر تے جان لگیا ہے نا تے زور سورج جڑا ہے وہ ٹل گیا ہے، سمجھو زور دی نماز دا وقت ہو گیا ہے، انہیں سفر دور دا کرنا ہے تے میرے آقا نے فرمایا زور دی بھی پڑھ لے تے زور دے نال اثر دی بھی پڑھ لے، بہت سفر ہے تینوں ٹائم نہ ملے یا تیرا ٹائم ہی ضائع ہوئے، اجازت ہے، آسانی ہے، اینو قبول کرنا چاہیے، انہوں انشاءاللہ ڈبل اجر ملے گا جیڑا دوویں نمازاں کٹھیاں، کیوں اللہ دے نبی انج کر دے، اے اللہ واللہ سانو رب نے ساڑھے تے احسان کیتا ہے تے جیڑا تحفہ رب دے او رب دا تحفہ قبول کرنا چاہیے۔ آسانی کنی ہے دین اندر، جے جناب مغرب دی نماز دے ٹائم سفر شروع کیتا، سورج غروب ہو گیا، مغرب دی پڑھ لے تے نال عشاء دی بھی پڑھ لے، مغرب تو پہلے سفر کر لیا، کری جا جتے عشاء دا ٹائم ہوئے اتھے پہلے مغرب دی پڑھ لے پھر عشاء دی پڑھ لے، زور تو پہلے سفر شروع کرنا ہے، سفر نہ روک،
किड्डा इस्लाम आसान है। इस्लाम ये नहीं आंदा भी हुण तू इंतजार करता रह, जोर दी अजान होगी तो पढ़ के ही जावांगा, नहीं। फरमाया तू भाई सफ़र शुरू कर लै ते जिथे असर दी नमाज दा टाइम हो जाए। हुण असर दी नमाज किन्ने बजे तक, जदों सूरज लाल होने लग पै उन्नी देर तक असर दी नमाज दा टाइम है। फरमाया भी तू सफ़र करी जा, जिथे असर दी नमाज दा टाइम हो जाए उथे रुक जा, सवारी तो उतर जा, पहले जोर पढ़ लै, फिर असर पढ़ लै, फिर सफ़र शुरू कर लै। हुण इन्ने वकफे विच बंदा किन्ना सफ़र कर, भावें वो गड्डी ते करदा होए, भावें वो जनाब खोती रेहड़ी ते करदा होए, सफ़र जिंदे ते भी करदा है। आसानी रब ने सब वास्ते दिती है। तो बंदा कोई नमाज ना पढ़े तो फिर उनकी मर्जी है। इस्लाम ने आसानी तो बड़ी रखी है। तो भाईओ नमाज का फायदा बड़ा है। इंशाअल्लाह जेड़ा आदमी पढ़ेगा मुसलमान भी होवे ते जेड़ा नहीं पढ़ेगा वो अपने ईमान की फिक्र कर ले। जन्नत दे अंदर ते पता नहीं नमाजी ने जाना है किन्ने जाना है, ते अल्लाह नूं ही इलम है। लेकिन रब दे नबी ने अमाल दसे ने कि इन्हां दी वजह नाल इंशाअल्लाह अल्लाह बरकतां जन्नत दियां बहारां अल्लाह नसीब फरमाएगा। तो अज रब नाल अज़म कर लो, मेरे नाल वादा नहीं, जिस खालक ने पैदा किया है ना, दिलों उस रब नाल अज भाईओ वादा कर लो कि अज तो बाद साड़ी जिंदगी दी कोई नमाज भी रहेगी। क्यों भाई बोलो, जिंदगी दी कोई नमाज ओए ओनू ही फायदा होना जे मरण तो बाद जनाजे का भी जेड़ा आप नमाजी बन के गया। फिर छोटे मोटे गुनाह अल्लाह इन्हां बंदियां दियां सिफारिशां नाल माफ़ कर देगा। तो भाईओ मस्जिद दियां चटाइयां भी इंशाअल्लाह मस्जिद दी चार दीवारी ये नमाजी दे हक विच गवाही देगी, किड्डा किस्मत वाला है। तो इस वास्ते दुआएं करया कर, मौत मंगनी नहीं चाहिए, लेकिन अल्लाह को दुआ कर सकदा, अल्लाह जदों भी मेरे ते मौत आए ते ईमान दी हालत विच आए, ते अल्लाह साड़ी दुआ कबूल कर ले। अल्लाह असी तेरे अगे सजदे पै होइए ते सजदे दी हालत विच मौत आ जाए। नबी पाक ने फरमाया जिस हालत विच बंदा मरेगा कल कबर नूं अल्लाह नूं उस हालत विच उठा लेगा। इराम दी हालत विच मरेगा ते लब्बैक कहंदा ही कबर विच उठ जाएगा। अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। मैं तुहानूं पता है अहले हदीस अलहमदुलिल्लाह बैठ के खुतबा नहीं देंदे, लेकिन मैनू 2 दफ़ा दिल का अटैक होया, मेरा बाईपास बड़ा होया वै, ते मेरी कमज़ोरी इतनी है मैं खड़े, मेरे मालक दी मर्जी है, मैनू बोलन दी अल्लाह हिम्मत देंदा है। कई आंदे भी ने ना बोल यार, लेकिन 12-14 साल ऑपरेशन दे होए ने, ले उस मेरे मालक दा एहसान ते करम है। अजे पिछे जिहा भी बहुत बड़ा अटैक होया, फिर साथियां क्या हुण ना बोलिया करो, मैं आखा पता नहीं अल्लाह सा इसे वास्ते देंदा है कि मेरा कुरान सुनांदा रहे। तो इस मजबूरी दे तहत भाईओ मैं बैठ के खुतबा दिता है। कोई साथी ये ना समझे भी चंगा भला लगदा है तो खुतबा बह के देन गया, मेरी यह मजबूरी मेरे कोलों खड़ा नहीं होया जाता। वुजू करा ना मैं खलो के तो इन्ने विच भी थक जाना। है जेड़ा बोलना ना कुरान हदीस ये मेरे अल्लाह दी अता है, मेरा अल्लाह ताकत देंदा है। इस वास्ते भाईओ ये जहन विचों गलत फहमी कढ़न वास्ते मैं बात कही है। तो बाकी तुहाडे खतीब साहब हज़रत मौलाना हाफिज़ अब्दुल अलीम यज़दानी साहब हाफिज़हुल्लाह, वो बच्चा है मेरा शागिर्द है, बच्चा है प्यारा है, उम्रे दे सफ़र ते गए ने, अल्लाह उन्हां दा सफ़र कबूल फरमाए। अल्लाह तुहानू सब नू उस अपने घर दियां बार बार ज़ियारतां दी तौफीक अता फरमाए। अल्लाह जदों अल्लाह वालों मंजूरी हो जाती है ना, तो फिर एवें बहाना ही बन जाता जे भाईओ। कदी रो के ना तन्हाई दे अंदर को 2 रकातां पढ़ के, जिंदे कोल माल दौलत नहीं ते 2 रकातां पढ़ के अथरू अपने चेहरे ते सुट दे। अल्लाह मेरे को है तो कुछ नहीं, पर मेरे सीने में दिल तो रखे ही ना। कोई अमीरां दा दिल बहुत आते ने, अल्लाह लै जा भावें उड़ा के लै जा, मैनू तेरे घर पहुँचा दे, अपने घर मैनू सद लै, इंशाअल्लाह रब जरूर सद लेगा, रब जरूर सद लेगा। तो अल्लाह उन्हां दा उमरा करना कबूल फरमाए, उन्होंने सेहत तो अफीयत नाल जल्द वापस लिया उम्र तो बाद। फिर इंशाअल्लाह इस मिंबर दे वही वारस ने जुमा पढ़ाते रहेंगे। सानू अल्लाह ने फिर मौका देता, मुलाकात हो जाएगी।
اللہ رب العالمین تہاڈا سب دا آنا قبول فرمائے۔ میرے اللہ جنہیں بیمار نے اپنی رحمت نال سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔